اپنی پاک کتاب وچ ارشاد فرماتے ہیں المال والبنون زینت الحیات الدنیا، بے شک مال اور بیٹے زینت ہیں. توجہ آیت پڑھیے، المال والبنون زینت الحیات الدنیا. اللہ دا قرآن پہ ارشاد فرماتا ہے بیٹے زینت ہیں. اللہ دا قرآن آدھے بیٹے زینت ہے. دیکھنا میرے پاس لیکن جتنا پاک حضور دے ہتھاں تے یہ شہزادی آئی اور جناب علی نے عرض کیتا مولا اس بیٹی دا نام تجویز کرو. توجہ مولا اس بیٹی دا نام تجویز کرو. حضور نے ایک لمحے مولا علی دی پوری زندگی دا مطالعہ اور مشاہدہ کرنے کے بعد مسکرا کے فرمایا میں محمد اس بیٹی دا نام پر تجویز کریندا زینب. توجہ میں محمد اس بیٹی دا نام پر تجویز کریندا زینب یعنی باپ کی زینت. اللہ دا قرآن پہ آدھا بیٹے زینت. اللہ دا قرآن اعلان کریندا بیٹے زینت. حضور زینب نام رکھ کے اعلان پہ کریندا بیٹی زینت. توجہ اللہ دا قرآن آدھا بیٹے زینت. حضور زینب نام رکھ کے اعلان پہ کریندا بیٹی زینت. اس دا مطلب یہ ہویا عالمین دی رحمت نبی علم دا شہر نبی اللہ دا مزمل مدثر طاہر یاسین نبی اپنی پاک مقدس دا طیب طاہر تے اطہر زبان نال وما ینطق عن الہوی دی مصداق زبان نال اللہ دے حکم دے بغیر نہ بولنے والی زبان نال میری بیٹی کو حسنین کریمین جیسے بیٹا دی موجودگی وچ علی جیسے عظیم باپ واسطے عزت و زینت قرار دے اس عظیم بیٹی نو زینب بنت علی فاتح شان عقیل آل محمد آدے